اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید میں کرتا ہوں کہ تمام دیکھنے والے خیریت سے ہوں گے اور خوش ہوں گے۔ جی میں ہوں آپ کا اپنا دوست علی احسان، تو جناب والا ایک اور نئی ویڈیو کے ساتھ حاضر ہوں۔ جناب آج کی جو ویڈیو، جو بکرے سیل کیے ہیں ہمارے پاس لاہور سے بندے ہیں چاچو نسیم کے پاس، باقی سر ماشاء اللہ پوچھتے ہیں کتنے میں سیل ہوئے ہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب؟ کی نام ہے اپنا؟ ارسلان۔ ارسلان تھوڑا سر؟ فاروق خان۔ تے چاچو نسیم کو لائے؟ اچھا چاچو نسیم، اے بکرے کنے دے سیل کیتے نا؟ ہاں جی دسو۔ ساڑھے تین لاکھ دے۔ اچھا دانت کنے ہیں؟ ائی داڑی نال کر چار دانت ہیں؟ اے ماشاءاللہ، چیک کرو باقی سر، سارا تھانوں چیک کروانے جی، فیس کٹ چیک کرو۔ اے دانت کنے؟ چار دانت ہے جی؟ چار دانت ماشاءاللہ جی، سر چیک کرو جی، بالکل جی چار دانت۔ ایدی ہائٹ کنی ہے؟ 44 کنفرم ہے۔ تے لینتھ؟ سر 44-60 ماشاءاللہ جی، شوق کرو جی۔ باقی سر سیل ہی کر لے سو؟ سیل کر لے سو لاہور دے سارے؟ اچھا جی، رائے شاپ نہیں کیتے؟ شالامار چونک، پاکستان منٹ گیٹ، نو والے چونک، پٹی ٹوکے والے، لوسن والے۔ دوبارہ دسو جی۔ پاکستان منٹ گیٹ، اچھا، نو والا چونک، اچھا، پٹی لوسن والے۔ صحیح ہو گیا جی، اوتھے ٹوکے دے بکرے والے، ٹوکا اپنا تے مطلب کہ اور اپنے کول بکرے کھڑے ہیں جی۔ باقی سر نمبر بول دیو جی۔ 0322-0322-8300-100-100۔ ٹھیک ہو گیا ماشاءاللہ جی، چیک کرو باقی سر، اے تھوں چیک کروانے۔ خریدے بھی چنگے جانور؟ اچھا جی، ہاں جی، جتھے نوں چنگا جانور لبے نا او سو خریدے نے تے دا سیل بھی کردے نے۔ صحیح ہو گیا جی۔ باقی سر ماشاءاللہ بناوٹی بکرا بڑا نا خوبصورت تے ماشاءاللہ جی، سر چیک کرو فیس کٹنگ دا، چوڑے سنگالا اٹھے مطلب ماشاءاللہ، چیک کرو۔ باقی سر جڑے بھائی خریدنا ہوئے بھائی نے رابطہ کر سکتے، تھوں رابطہ نمبر لے کے دے دیتے۔ باقی سر سکرین تے نمبر چل رہا ہو سی ماشاءاللہ، اے دوسرے نمبر تے جی، اے بھی سر چار دان دے۔ ان دی ہائٹ کنی ہے؟ اے دی بھی 44۔ ان دی 44 ہائٹ ہے؟ ان دی سر 44 ہائٹ ہے۔ باقی ماشاءاللہ چیز تھوڑے سامنے، منہ چ چار دان دے جی۔ باقی سر ساڑھے تین دی اپنی تھوڑی خرید ہے؟ ساڑھے تین لاکھ دی اپنی چاچو کول خرید ہی نہ کیتی ہے جی۔ باقی سیل کر لے سن جڑا بھائی کال کر سی، ٹھیک ہو گیا جی۔ باقی سر کیویں دے جانور ہیں؟ ماشاءاللہ بہت سونے، ریٹ صحیح ملیا؟ ہاں جی ماشاءاللہ بہت ٹھیک ہو۔ باقی کوئی مشکل ہے سا دس دینا؟ مشکل تے جے نسیم بڑے پنج ڈاک تو کٹدا نہیں سی پیا۔ اچھا جی، تے صبح دے آئے ہیں تے ویکھ لو شام ہو گئی۔ تے برابر چاچے دی مہربانی، من گیا۔ ہاں جی اچھا جی، باقی سیل کر لے سو، نمبر بول دے دوبارہ آدھا۔ 0322-0322-8300-100-100۔ ٹھیک ہو گیا جی۔ باقی سر سیل کر لے سن جی، رابطہ تسی کر لو جی۔ باقی سر چاچو کول نمبر مطلب کہ بکرے موجود ہونے چاچو، تھوڑے کول آٹا بکرے موجود ہونے جی؟ اچھا اپنا نمبر بول دیو جی۔ 0312-0312-1464-1464-820-820۔ ٹھیک ہو گیا جی۔ باقی ماشاء اللہ چیز تھوڑے سامنے، اچھی ٹورے نے تھوڑے ہاتھیں تو ٹور، اے سر ماشاء اللہ چیک کرو جی، چیز تھوڑے سامنے جی، ٹھیک ہے، اے سر چیک کرو جی ماشاء اللہ، یہ چیز خوبصورت ہے جی، دونوں چیزاں ماشاء اللہ اچھی ہیں جی۔ باقی یہ سر زیادہ خوبصورت ہے، ان کا فیس کٹ چیک کرو جی ماشاء اللہ۔ باقی سر اللہ یہ نصیب کرے، باقی سیل کر لے سن جی، جڑا بھی رابطہ کر سی تو سیل کر لے سن جی۔ باقی ساڑھے تین دن کی اپنی خرید ہے۔ باقی سر آج کی ویڈیو انی ہے، امید کرنا تھوڑی ویڈیو چنگی لگے، اس ویڈیو چنگی لگے لائک سبسکرائب کر دیو جی۔ اوکے، اللہ حافظ، پاکستان زندہ باد۔